مسجد و عبر حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت حسن عسکری علیہ الصلات والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعت فی کل ساعت من ساعت لیل و النہار ولی و حافظ قائد مناصر دلیل امائے بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بحق حسین علیہ السلام اشف صدر الحسین بظہور حجت القاب الہی ذکر قبول فرما جتنے ٹرین گناہ معاف فرما بقیت اللہ دا جلدی ظہور فرما سری مجلساں عبادت شمار فرما عزیز دی زندگی دراز فرما بیمار دی بیماری دا واسطے جو عزادار بیمار ان صحت عطا فرما جو بے اولاد ان صاحب اولاد فرما جو بے رزق ان رزق وچ وسعت نیت فرما جو قرض دار ان قرض غیب تو ادا فرما خالی ہتھ واپس خالی نہ لوٹن دوئی مستجاب فرما اللہم صلی علی محمد علی محمد واجل فرج محمد دوئیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند دعوت بسم اللہ الرحمن الرحیم صلوات سیدہ دے خط لکھی عباس سید برادر فقط حاضری ہے وطنوں بھی اوکھے کہیں تو نہیں منی جایا ٹفٹی ہو گئی آباد تہائے کی تھی جو مقصد خط لکھ عباس اے گال دی کر اطلاع ہے آدھے بیٹن لکھ اساں وچ کربل آ گئے ہیں ترائے بھیڑی بس میں ہی انتظار ہی چھم جو چار مومن دی آئے تھی اساں وچ کربل دے او آ گئے ہیں ترائے بھیڑی ہمرا لکھ گئی فل قربان وارساں کو ماحول دی گرمی کھائے کوئی سبتی تو سدواں میں کو آدیے آن دی امیر او بندہ جڑا ہے نہیں کر میں کنا منت ترلے علی گل نہیں کیتی ضرورت ہی کوئی سنتی تو شدواں میں ہاں میں کو دیے آن دی ہائے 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 قبول سونے
اٹھاوی کٹ رہی حسین جڑا بندہ مجلسی چ حاضر ہے مجلسیوں بندے واسطے غیر حاضر کو کیا پتے جو میں کیا کھڑا پڑدا ادھی رات بھینی دے مہمال آیا میرا اللہ روندا کھڑے حسین آدھا کھڑے نانا ایک لحظہ خبر چیرا میری بھیڑی کو سمان بندا لے بچے سنبھلے دیکھ وطن تو ترد کہیں ویل رات دیکھو ہی مسافر ترد آباد رہیں آباد رہیں یار آباد رہیں سبحان اللہ حکم آئی میرے ویر دا میں وین شروع کیتے ہوں جیڑا بندہ امام حسین دی مجلس تو پکوڑے کو اہمیت دے وے مجلس شیعہ تو بن گئے سدوایا کر بننا بڑا اوکھا ہے امام حسین دی قسم شیعہ بننا بڑا اوکھا نام دشیا دو محرم کربلا آئے گھوڑے دا قدم رک گئے صحابہ جماعت آئے سفر تلانی آئی تھک پیا ہو سی سیدہ دے میں جاننا رکا کیوں ہے زمین دی مٹی ڈاؤ مٹی ہاتھ تے آئیے پڑھیا نہیں انہ للہ ہے و انہ الہ راجے سیدہ دے عباس منزل مک گئی ہے خیمے لا دے نوکران جتھا لاواں کل پٹے سو دل نہیں سیدہ دے کہیں رہن دیتے میں نہ پٹے سا آباد رہے میڈو دیکھو میڈو دیکھ میڈو خیمے لگے پیر محبت شاہ جی دو گزری ترائے چھیوی دی دیگے رائی پروانہ ملے بندے سے آم دو حکمیں دریا دی من تو خیمے پھٹو رون تیرے اپنے مقدر دے عباس جلال دکھائے شبیر تو کرسی جدیے آدھے جلال نہ دکھا جیوے آدھے نہیں ہوئے مال چوبا ودا پتے دے پہلی دو جی تری جی دے متھا ونج لگائے نجب دا منہ کر کے آدھے تے خود ہی دا واسطہ دے میں دو دیکھ میں تیدا پتر اپنے ہتھیں لائے خیمے آپ دیدا واہ واہ چندی ہائے نہیں تھئی مقدر دکلا کرے او میں کائنات قربان کر لے وہاں تیرے بچڑے جیویں سیوی دی دیگر پانی بھلائے سات اٹھ گزری نامی ددی چڑ پیے نو ددی چڑ پیے فوجا زندگی ہوئی ہن کلے جا سوال کنو اٹھ ہزارے کنو نو ہزارے سی اے تے بھاوے سنی فوجا جمع پیے دینی ہر کوئی ودا دے مارو اے بھین سن دی ویٹھی اللہ جانے او بھین دے دل تے کیا گزری اسی بھرا کلا سارے جو حدن مارو کوئی تے دئیے غریب آدھے نہیں نہ سارے دئی را دے تے اجڑی دے لٹن دے بڑھ گئے سید آدھے تے دا برکا پیا رہے میں دی نیب آباد رہے آباد رہے زندگی ہوئی الحمدللہ سلوین قبول ہونی اتنے ہی میں بھی یہ پڑھنا ہے میں پتہ ہے جو میں کتنا سفر کرنا ہے وہ میں پتہ ہے نا میں نے سن کھڑا تھا کو کیڑا احساس تھے بانی کو نہیں کہیں کوئی احساس میں کائنات قربان کر دے ہاں چڑ پین فوجا نو محرم اللہ مان زندگی دراز ہوئی فوجا دے بدل چڑ پین ہر کوئی ودا دے مارو اللہ مان تیری نسل آباد ہوئن بھین برا کلا کیا دے ہر کوئی ہدے مارو اے مارو
आवाज सुननी पईयां भेण जांदर कोल पुछणियां इनज कोई तै दई है अल्लाह मार सैयदा दई ना सारा दे इरादे तै उजड़ी दे लुटण देण भेड़ा दी कोई बचगी ऐ जे को तू सदा है सैयदा दई को बचाए सदे दना मजबूरी है उनी शादी नवी है देर भेड़ी है हिको भिरा आबाद रहे है करना लिया वसदा रहे नेणा दे कितों दा वसदा है नाम क्या है पुत्र कहंदे बसरे दा वसदा है अब्दुल्ला दा पुत्र है नाम सईद रो न रो तेरा मुकद्दर है मैं तो पढ़ना जानना भेण भिरा कोल पुछदी बैठी है तद सही इक गल दा जवाब दे तेरे नाल प्यार है ओ जवाना अकबर दा बाबा दे तेरे परदे दी कसम है मेरे नाल प्यार है तेरे अकबर नाल ढेर प्यार है बीबियां दे खातली कदस गद में करेनिया वतन ते नबासी आबाद रहे जिंदगी होवे शमानी नसीब होवे घोड़े दी वाग जैसी करबला रुके सी मर जावां मैं सदरन पढ़ा बेन देखण लिए कागज कलम चाहे लिखना शुरू की दे लिखदा बिस्मिल्लाह रहमान रहीम अज मदीना भाई जी आज लिखस अज करबला हायो मेरा अल्लाह अगे लिखदा हुसैन इब्ने अली तेरा पत्थर दकले जत नहीं जो है न करे आज लिख अल्लामान अल्लामान आज माद ना लिखे है तलवी सदर लिखे है जईद अठावी रजा मदीन छुट गई है आज कह नहीं पढ़ दिता दूध कर बलाया जीवी दीदी कराई मेरा पानी बंद हो गई है मेरे खेमे चो अल्लाह दश दी आवाज तलवी सदर लिख दई बैठे हुसैन रोते आदर न सदावा तेरी शादी नवी है तेरी अंधेर भेड़ी है इको भिराए अद कर भला दवरा न जंगल मैं कल्ला ना भेड़ी नावे आदरा न जंगल कल्ला ना मेरी अंधिया आबाद रहे है करना ला छल वैण कबूल होनी अल्हम्दुलिल्लाह सैयदा दे कल्ला ना मेरी भेड़ी नाल कल्ला ना मेरी धीया नाल जिंदगी होवे वैण कबूल होनी खत लिखे जान जी सरदार मेरे नेड़े आ जान करीब आए मौला हुक्म सैयदा दे मैं थी गिया गरीब मैं अपनी गुरबत खत लिखा है खत जा बसरे वाण सही द घर पूछे दकल बाप करे मेरा खत रे जल्दी वाले जिंदगी आई अरे मौला सफर लंबा वक्त थोड़ा है क्या कर बलाज मेरी शहादत कोई नहीं सैयदा दे जल्दी वल से पहले शहीद ही तो से ओ मातमिए मेरे देखे नौकरों दई रात बन के मिन्नत ला मैं सर ते अमामा बलना अपने हथां दे नाल मेरे अमामे दे पेट च खत रख जा गरीबा दे चैंदा क्यों आदे कीवें जावा तेरी अभेड़ी दे दाज खत आदे हाथ कीवें लावा लिया वाह वाह शर्मा दई तो है न कर नहीं थींदी है तो मिन्नत नहीं जिंदगी होवी वैण कबूल होनी अमामा बदाए अमामे दे पेट विच खात घोड़ा मंगाए तेज रफ्तार घोड़ा घोड़े ते सवार घोड़ा दौड़ेंदा है मैनू देखे मिंबर दी कसम बसरे आ पहुंचया एक बंदे तो पुछा है अल्लामान सईद बिन अब्दुल्ला बसरी दा घर केड़ा है ए आंदे नवा के वे घोड़े ते सवार है ओ बहु वड्डा गैरत मंद है ओ मदीने आला ना लोखा रे ओंदी गली च कोई सवार सवारी ते नहीं गुजर सकदा घोड़े दुल्हया ओ सामने आला दरवाजा ही आदे रस्ता दसा जिन्हां दा ओ नौकर मैं उन्हां दा
قاصر اوئے دی امیڑی لول گئیاں ویلن جا آباد رہیں آباد رہیں زندگی ہوے وین قبول ہونی ایتھے چھوڑا ہا آزاداراں دی ہنج دا احترام پیا کرے نا جڑے آزادار ٹرے رون واسطے سارے ہیں عبادت پہ دی دی منبر دی علم دی قسم مدمیاں سید دروازے تے آئے او جڑے دا قاصد مستے سید در تے آ کھڑے دکل باب کی تہس بہرا ہے کون غریب دا قاصد ہائیو میرا اللہ دے مقتدی اشارہ دی سمجھ نہیں آنی کون غریب کتوں دا وسدا دے حسین ابن علی مدینے دا وسدا شیئے تے باویں سنی آدھے ہن غریب سچائی وطن سڑے آدھے منع کیوں کرے میں آدھے ہن دا غازی جیا بھرائے ہن دا اکبر جیا پترے ہن دا قاسم جیا پتری جائے تو غریب سڑے میں آباد رہے آباد رہے آباد رہے آدھے غریب مدینے چنئی کربلا چو آدھے کربلا کدھا ہے ہائیو میرا اللہ دے مدینے چٹریاں چھیوہ مہینے کیویں میرے دیکھیں آدھے اتنا وقت نہیں ایک خطی گھر گھنوائن وین پڑ اللہ مان مکمل غربتی خطی چھ لکھی ہوئی تیری جوانی دی قسمیں میرے دیکھیں گھوڑے دیواغ چاہیے جان سعید خطان اللہ ہے تردان دا چند قدمہ دگیئے حکل ماریے جان گھوڑا رکھیں آدھے سعید ایک لحظہ رکھوائن سعید آدھے میرے جگر دے نشتر جلے آئے میں کہ پانی دا پچھے میں دا نہیں پینا کھانے دا پچھے نہیں کھانا اللہ جانے کی مجبوری بنیئے آدھے میں قریب آیا تک کاسے دیا کھاوس دیا کھڑیا میں آکھر رو دکیوں آدھے مجبوری پہی روئے دیئے تر دوے لے مجبور پاس میں دا ہاتھ ناپ کے وکھر گھن گئی ہے میں کو ادا سعید کو آکھیں بے براوہ دی چوب کھا گئی ہے خاتم اچ میں چلن پڑے اوہلے پڑے میری بھیڑی دے دل غلے پڑھن دے بعد دفن کر چھوڑے اجازت دے وینا آباد رہے زندگی ہوئی بس بھائی اگلی منزل نوکری تمام دروازے تے آئے بڈھڑی ماں کھڑی آئی دروازہ کھٹ کھٹ آئے اس کون تیری بڈھڑی ماں اممہ کیویں آئی آدھے دسا دروازے تے کون آئی اممہ حسین دا قاصد اللہ ماں آدھے میں نراز آن آوے حسین دا قاصد پانی نہ پلاویں کھانا نہ کھوائیں آدھے اممہ کوئی عجیب رنگ دا قاصد تیری جٹی ڈاڑی دی قسم ماں دو ریکھ آدھے میں پانی دا نا چینا ہے موروں دا میں کھانے دا دائیں مدیاں کھاو اس لیے زندگی ہوئی کیویں آیا دے اممہ حسین دا خط گلائے مٹی دے آب ہے میں خط کھلینا اکبر دے بابے کیا لکھایا دے حالے نکھول میں تیری امیڑا سرینی روڑے تمیڑو دیکھیں سیدی بڑھڑی ماں ہوئے لیے چھوڑ دی ہو دی دیاں دے کھنڈے کھڑکاؤں کیا دے جاگو میں تا اکبر دی شادی ہوئے ابالیت ترین بھرا کو لائین خات کھولا زندگی ہوئی پہلی ستر پڑی ہیں پاگ دے پیڑ کھول کے گالی چاہیں انہا للہ وینا الیلا جے زندگی ہوئے آدھے اممہ حسین غریب ہے پیڑا مٹی چھوڑی ہے ماں مٹی چھوڑی ہے پوتر دے گالی چبائیں پہیں پیڑا آدھے نساتا سمجھائے اکبر دی شادی دا خاتے مٹی تے بیٹھا ہے رو رو کے بیٹھا دے نہیں خاتی اکبر دی او شادی دا گی ہے امیڑی اجے ایڑے مدینہ میں کو مدد کی دے